بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی نزل الفرقان علی عبده لیکون للعالمین نذیرا۔ بنو عباس دا بادشاہ ایک دن ممبر تے آیا ہے، ممبر تے آن کے اس نے خطبہ دیتا کہ میرے ملک دے اندر رہن والا بندہ ہر بندے دا اے عقیدہ ہونا چاہیے کہ اللہ کہنوں نظر نہیں آندا تے اللہ نو کوئی ویکھ بھی نہیں سکدا۔ جس وقت اس نے اے عقیدہ بیان کیتا، اگو اس نے مثال دیتی کہ اللہ دی پاک شریعت تے پاک قرآن دے اندر آندا ہے۔ اللہ دے پاک قرآن نے فیصلہ فرمایا کہ اللہ دا پاک پیغمبر موسیٰ کلیم اللہ، اللہ پاک نو آدھا ہے رب ارینی انظر الیکا، اے میرا اللہ میں موسیٰ کلیم اللہ دا دل لے چاہتا ہے، میں موسیٰ کلیم اللہ دی فریاد کہ میں اللہ تینوں ظاہر باہر ویکھنا چاہنا۔ ویسے تا میرا ایمان ہے اللہ تیری قدرت جی کہندی قدرت بھی کوئی نہیں، تیرے حسن جیا کہندا حسن بھی کوئی نہیں، تیری بادشاہی جی کہندی بادشاہی بھی کوئی نہیں، حتیٰ کہ میں ہر چیز تیری مننا میرا اللہ، مگر میری ہک فریاد رب ارینی انظر الیکا، اے میرا اللہ اسے دنیا تے تو میں نو اپنا دیدار کرا چھوڑ تا میں موسیٰ کلیم اللہ دا مزید اطمینان ہو ونجنا ہے۔ توجہ کریا ہے اللہ دے پاک پیغمبر موسیٰ کلیم اللہ نو اللہ نے جواب دیتا، میرا پاک پیغمبر قال لن ترانی، اے میرا پاک پیغمبر تو میرا پیغمبر بھی برحق ہے، تیرے اتے آون والی کتاب تورات بھی حق ہے، تیری نبوت بھی حق ہے میرا پیغمبر، لیکن میرا پیغمبر تو میں نو دنیا تے ویکھ کوئی نہیں سکدا۔ اللہ دے پاک پیغمبر موسیٰ کلیم اللہ نو اللہ کریم نے آکھیا میرا پیغمبر اگر میرا ویکھن دا شوق ہی تول میں ایک ذریعہ بڑے نہ تو میں نو ویکھ جن سے سامنے والے پہاڑ والوے اللہ پاک نے اس پہاڑ دے اتے اپنی تجلی نو ظاہر کیتا۔ اللہ دا پاک قرآن آتا ہے او پہاڑ ریزہ ریزہ ہو کے ختم ہو گیا اللہ دی تجلی دی وجہ نال۔ کلیم اللہ نے ویکھیا کہ پہاڑ سامنے ریزہ ریزہ پیا ہوندا ہے اللہ دے نور دی وجہ نال، لہذا موسیٰ کلیم اللہ ویکھ کے اس نو برداشت نہ کر سکے تے موسیٰ کلیم اللہ بے ہوش ہو کے گر گئے۔ اس بادشاہ نے آکھیا ہے اللہ نور السماوات والارض، اللہ نور والی شے اتنی شے نورانیت والی کہ اس نو پیغمبر بھی ویکھ نہیں سکدا۔ جس وقت پیغمبر نہیں ویکھ سکدا امتیاں دے اندر کیڑی جرات ہے کہ وہ اللہ دا دیدار کر چھوڑے۔ دلیل تو بھاری دیتی اس بہرحال۔ جس وقت بادشاہ نے ایک گل کیتی کہ اللہ نو ویکھ کوئی نہیں سکدا، احمد بن نصر دے کنہ تے او احمد بن نصر اللہ دا ولی مولوی اس نے انتظار شروع کر دیتی ہے کہ اگلا جمعہ آوے تے میں بادشاہ دا رد کر دیواں۔ اگلا جمعہ آ گیا دے مطابق ممبر تے آیا خطبہ جمعہ واسطے تے جمعہ دے اندر اس نے اعلان کر کے آکھیا ہے وَوُجُوهٌ يَوْمَئِذٍ نَاظِرَةٌ إِلَىٰ ربہا ناظرہ، او کائنات والو
اس بادشاہ نے جڑیاں گلاں کیتیاں اس بادشاہ نے جھوٹ بولیا ہے کہ اللہ نو کوئی بھی نہیں ویکھ سکدا اللہ نو کہہ اکھ دے اندر طاقت نہیں ہے کہ ویکھ لوے اس مولانا صاحب نے آکھیا کہ اللہ دا قرآن آدا ہے دن قیامت دے دو طبقے ہونے ایک طبقہ ایسا ہونا ہے جنہاں دے چہریاں دے اوتے خوشخبریاں ہونیاں تے انہاں دے چہریاں دے اوتے خوشیاں دے آثار ہونے انہاں چہریاں نے ووجوہ یومئذ ناظرہ انہاں چہریاں نے اللہ دا دیدار کرنا ہے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ دا فرمان ہے جس وقت جنتیاں نے جنت دے اندر چلا بننا ہے انہاں جنتیاں نے جنت دے میوے کھاونے شروع کر دیونے پھل تے باغات بھی کھاونے شروع کر دیونے حتیٰ کہ جنت دیاں نہراں دے اندر انہاں نے پیونا بھی شروع کر دیونا ہے حتیٰ کہ وہ مزے نال زندگی گزریں دے پے حسین اللہ پاک دے طرف اعلان آ بننا ہے او جنتیوں تھانو کہے شے دی ضرورت ہوئے تا دسو میں اللہ اس نو پورا کرن واسطے تیار ہاں اللہ دے پاک پیغمبر دی حدیث اس بندے نے بیان کیتی ہے تاکہ میرے پیغمبر نے فرمایا جنتیاں دے سامنے جس وقت اللہ کریم نے آکھنا کہ تھانو کہے شے دی ضرورت ہے تمہیں دساؤ انہاں جنتیاں نے آکھنا ہے اللہ میوے بھی مل گئے جنت بھی مل گئی باغات بھی مل گئے سنو ہور کیڑی شے دی ضرورت ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا اللہ کریم نے آکھنا ہے اجاں تا تھانو میری رضا کوئی نہیں ملی اللہ پاک دے سامنے انہاں جنتیاں نے آکھنا ہے اللہ جلدی کر سانو اپنی رضا بھی دے دے تک ایسا جنت وچوں باہر نہ جا سکوں ول جس وقت جنتیاں نو رضا مل ونجنی ہے اللہ پاک نے ول اعلان کرنا ہے کہ او جنتیو ہور دساؤ کہ تھانو ہور کیڑی شے دی ضرورت ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا دن قیامت دے انہاں جنتیاں نو اللہ نے آکھنا ہے کہ ایک شے ایسی ہے کہ میں اللہ نے تھانو اجاں دتی کوئی نہیں ہے اللہ پاک نے آکھنا ہے کہ او میرا دیدار ہے او کہ او میرا دیدار ہے جیڑا جنتی بندے نو اللہ پاک نے نصیب کرنا ہے اس حدیث دے اندر اللہ دے پاک پیغمبر نے مسئلہ حل کر دیتا کہ دن قیامت دے انہاں اکھاں نے بھی ہونا ہے کہ جنہاں نے اللہ دا دیدار لو احمد بن نصر نے یہ حدیث بیان کیتی ہے جمعہ دا خطبہ پورا ہو گیا یہ تقریر اس بادشاہ تک چلی ویندی ہے اس بادشاہ نے آکھیا کہ میرے ملک دے اندر رہ کے ایک کوئی بھی نہیں آکھ سکتا کہ اللہ دا دیدار ہونا ہے اس نو پتہ لگا ہے کہ احمد بن نصر جڑا مولوی ہے اس نے ایک گلاں عوام دے سامنے بیان کر چھوڑیاں اس بادشاہ نے مولوی نو گرفتار کراون واسطے فوجاں بھیج دتیاں نے گرفتار کر کے سامنے کھڑا کر دیتا ہے کہ احمد بن نصر تو یہ گل کیتی ہے کہ اللہ دی ملاقات ہونی ہے تے دیدار ہونا ہے او اگوں قرآن دی آیتاں بھی پڑھدا ہے قرآن دی آیت پڑھ کے آدا ہے اللہ پاک نے قرآن دے اندر وعدہ کر چھوڑیا ہے ووجوہ یومئذ ناظرۃ الی ربھا ناظرہ دن قیامت دے دو قسم دے چہرے ہونے ایک او ہونا ہے جنہاں دے اوتے سیاہی ہونی ہے کالک ملی ہوئی ہونی ہے انہاں نے تا جہنم دے اندر ونجنا ہے فرشتہ نے منہ دے بل انہاں نو گھسیٹ کے جہنم دے اندر سٹ چھوڑنا ہے تے دوجے چہرے او ہونے جنہاں نو اللہ کریم نے اپنا دیدار کرا کے انہاں دے چہریاں نو خوش کر دیونا ہے بادشاہ دے دربار دے اندر کھڑے ہو کے گل کرنا میرا خیال ہے یہ مشکل ہے یا نہیں مشکل نے آکھیا ہے میں اے ممبر تے اللہ دے پاک پیغمبر دی حدیث بیان کر کے آیا تے تیرے سامنے بھی میں بیان پیا کرینا کیوں بیان پیا کرینا اللہ پاک نے جڑے لوگ پیغمبر دے منصب دے اوتے انہاں دیاں صفتاں بیان کیتیاں الذین یبلغون رسالات
यख्शौनहु वला यख्शौना अहदन इल्लल्लाह। जेड़ा मेरा पैगंबर होंदा है मेरे दीन दी तबलीग करन वास्ते आंदा है, ओ पैगंबर भी कैं कोलों नहीं डरदा ते उस पैगंबर नू मनण वाला उम्मती भी सवाए अल्लाह दे होर कैं कोलों नहीं डरदा। अहमद बिन नसर ने आखे मैं उसे पैगंबर दा उम्मती हां जिस पैगंबर दी रिसालत दा अल्लाह ने तज़किरा कीता है। ओ पैगंबर जेड़ा अपने मुशरिक कौम दे सामने खड़ो के प्यादा है हस्बुनल्लाह अल्लाह ए सारी कौम मेरी मुखालिफ है, रिश्तेदार मेरे मुखालिफ हैं, कौम ते बिरादरी, मगर मेरा अल्लाह मैं चूंकि तेरी मनसब रिसालत नू अदा करन वास्ते आया लिहाजा मेरा तवक्कुल ते भरोसा भी तेरी जात ते है। मैं डरना ता तेरी खावना दा मंगना ता तेरी जात कोल, मैं शिफा मंगनी है ता तेरी जात कोल। अल्लाह दे पाक पैगंबर दा ओ उम्मती आदा है ओ बादशाह सुन के न मेरे पैगंबर ने फरमाया कि अल्लाह दा दीदार हक के लिहाजा मैं उम्मती भी आदा बर हक के। उस बादशाह ने उस मौलाना अहमद बिन नसर नू तलवार नाल शहीद कर छोड़िया।